محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ رے رات دا جگنا بڑا اوکھا، توجہ ہے ماشاءاللہ جڑے بیٹھے بیٹھے ہیں۔ رے رات دا جگنا بڑا اوکھا، تے نہیں جاگ دا کوئی بیکار راتی۔ ایک جاگ دا عشق دی مرض والا، دوجا جاگ دا سخت بیمار راتی۔ ایک جاگ دا چور جو سن اتے، دوجا جاگ دا رب دا طلبگار راتی۔ وارس شامیا جدو سارے سو جاندے، اکو جاگ دا پروردگار راتی۔ حضرات الحمدللہ، وکیل صحابہ، استاد الخطابہ، قاری القرآن حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حفظہ اللہ تعالی اپنے وقت دے اندر بڑا شاندار جاندار خطاب فرما چکے نے، اور جس طرح تسا سنے ہے برادرم عزیزم محترم حضرت مولانا محمد زکریا چیمہ صاحب دے کولوں ککا متر دے اندر میرا اور پسروری صاحب دا پروگرام سی، تو میں تے واپس جانا سی۔ ویسے بھی ایک دن ایک کوئی ٹائم دئید ہے، تو پسروری صاحب فرمان لگے کہ جی میں تیرے پیچھے آ رہا، تو ذرا کوٹری پہنچ کے تھوڑا جا بیان کر میرے آن تک۔ اے انشاءاللہ اطمینان رکھو اللہ دے فضل و کرم نال کہ پسروری صاحب انشاءاللہ ضرور ہوں گے، یہ جو غلط بیانی علی گل نہیں۔ اور میں الحمدللہ میرے واسطے بڑی خوشی دی بات ہے، مفکر اسلام، عظیم مذہبی سکالر، فضیلت الشیخ استاد العلماء حضرت مولانا حافظ عبدالغفور طاہر صاحب الحمدللہ تشریف فرمان ہے، اور انہوں نے تازہ حکم فرمایا بھی تو توحید موضوع تے تقریر کرنی ہے۔ میں انشاءاللہ ایک دو باتاں حضرت مسروری صاحب دی آمد تک کرانگا۔ عقیدہ توحید ایک ایسا مسئلہ ہے، اگر بندہ پنجے وقت دا نمازی ہوئے، ہر سال حج کرے، عمرے کرے، غریبہ مسکینہ دے نال تعاون کرے، مساجد مدارس بنوائے، اگر عقیدہ توحید مضبوط نہیں تے او دا اللہ دے ہاں کوئی عمل بھی جیڑا ہے او قبول نہیں ہو سکتا۔ ابو جال ابو لاب رنگ دے بڑے سونے سن، لیکن کہے کتھے نے جہنم دے اندر، تے بلال رنگ دا کال ہے، عقیدے توحید نو سینے لایا، چلدا زمین اتے وے تے رب نے ٹورا دے نقشے جنت اندر کھچ دیتے نے۔ اے عقیدہ توحیدی برکت ہے۔ اور جیڑا بندہ
توحید اپنا لیندہ ہے وہ دی دنیا چ بھی عزت ہے تے آخرت دے اندر بھی عزت ہے اللہ دے کولو منگنا صرف اللہ کے سوال کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم کل قیامت دا دن میدان معاشر اندر اللہ دے سامنے سجدے پہ جان گے تو اللہ خود کہے گا اے میرے محبوب سر چکو سوال کرو ذرا عقیدے توحید وال غور کرنا تو پیارے پیغمبر فرمان کہ اللہ آج بھی سوال کرنا ہے آج بھی منگنا ہے بدر احد مکہ مدینہ ہر جگہ تے میں منگدا رہا تے مالک کہے گا سونیا سوال کر پوری دنیا کھڑی ہے سوال کر انہوں پتہ لگے نبی منگن والا ہے تے دین والا اللہ ہے بولو دین والا اللہ ہے اور اس سے واسطے قرآن پاک جس مقام تو میں پڑھے ہیں اللہ میرے محبوب نے پوچھ رہے نے یا ایوہ النبی حسبک اللہ کیا سونیا میں تو انہوں کافی نہیں کیا میں اللہ کاللہ کافی نہیں تو میرے پیغمبر نے فرمایا اللہ میں دے ہر جگہ تے کیا ہے منو میرا اللہ کاللہ ہی بولو جنہوں اپنے زبان دیتی ہو بولو بیمار نہ بولے گونگا نہ بولے جنہوں اپنے ایڈی لمبی زبان دیتی ہے نا جتنا ماشاءاللہ ہر شے کھا جاندے ہو ہیں ایتھے رکھ دیو ہر شے اندر تے بولو حضرات منو میرا اللہ کافی ہے تے فرمایا میرے محبوب پھر اعلان کرو وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ سونیا تو انہوں بھی اللہ کافی ہے تے مومنان بھی اللہ کاللہ کافی ہے اللہ دی قسم اے نعرہ ابو بکر نے ماریا تے رب نے صدیق بنا دیتا اے نعرہ عمر نے ماریا رب نے فاروق اعظم بنا دیتا اے نعرہ عثمان نے ماریا رب نے شرم و حیادہ پیکر بنا دیتا اے نعرہ علی نے ماریا رب نے فاتح خیبر بنا دیتا اے نعرہ بالدے کولیاں تے بلال نے ماریا رب نے کولیاں تو اٹھوا کے مؤذن مصطفیٰ بنا دیتا ایک باری محبت نہ کہو سبحان اللہ اور عقیدہ توحید ان دیکھو ذرا اللہ دے قرآن دی دعوت تے غور کرو اے میری نہیں گل قرآن دی دعوت اعلان قرآن کر رہا ہے عزیزان من آ میرے مسلمان میرا غور کر دے جانا بلکہ کائنات نے اعلان فرمایا رب العالمین فرمان دے لے اے میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر کے کہہ دے اور مالک کائنات دے قرآن تے غور کر یا دے فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین فرمایا سونیا اعلان کر کے کہہ دیو نا کہ منو میرا اللہ کاللہ ہی کافی ہے اور ویکو نا کتنا پیارا اعلان ہے کہ اللہ کاللہ ہی کافی ہے اور رب نے مومنان دیا صفتاں بیان کی دیا نے اوتے رب نے عقیدہ بیان کیتا سنیا جے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلى ربهم یتوکلون اللہ کہندہ مومن قوم نے قرآن سن دے نے ایمان ود جان دے نے ذکر کر دے نے دل ڈر جان دے نے توکل بھروسہ کر دے نے ایک اللہ تے ہر میدان اندر اندے نے اللہ کاللہ ہی کافی ہے اللہ کاللہ ہی کافی ہے نا قرآن دا ایک اور مقام سنیا جے فرمایا فَبِمَا رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر واذا عزمت فتوکل على الله ان الله يحب المتوکلین اللہ سونے دیا تعریفہ کر کے آخر تے فرما رہا سونیا وشاورہم فی الامر مشورہ کریا کرو تے توکل بھروسہ کدے تے کریا کرو بولو یار کدے تے کہ اللہ کو نہ منگو حضرت عمر کو رضی اللہ تعالی
عنہ. دیکھو نا عقیدہ کتنا پیارا. اللہ اکبر ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ. مجاہد اسلام جناب مجاہد انتھک حضرت مولانا شیخ عبدالحفیظ مظہر صاحب کڈے نصیبان لو تو ابنو رب علماء دئی جا رہے ہیں. اے تو ایک کبوتر کو کھا میٹن دے ہو نا اللہ دا جا کے رہو خطیب میں بھیجی ہونا. ساری رات قرآن سنو تے مدینے والے دا فرمان سنو. دعا کرو اللہ انہاں دی محنت قبول فرمائے. اچھی کہو اللہ تشریف آوری قبول فرمائے. حضرت عمر دے کول ایک بندہ آیا تے کہہ لگا جی ہائے بڑی گرمی. اچھا لوگ نہیں کرتے مولوی جی بڑی گرمی دعا کرو. کہنا امیر المومنین دعا کرو اللہ بارش پائے. حضرت عمر نے تلوار کٹ لی. کہہ لگا تینوں جلو گرمی لگ دی سیدھا میرے کو آ جانا ہے تو جا کے دعا کر. حضرت عمر فرماندے نے آج تو دعا کرنی ہے جے رات بارش نہ پئی تو میں تیری کل تہوں لا دینی ہے. یاد رکھی میں تیری کل تہوں لا دینی ہے. وہ تو نکلیا سیدھا وضو کر کے سیدھا سجدے پہ کے جاندا یا اللہ بارش پا دے. تینوں پتا عمر جو کہندا کر دیندا ہے. یا اللہ بارش پا دے. رب دی رحمت اللہ نے بارش برسا دیتی. بارش برسا دیتی. حضرت عمر دے سامنے آیا آندا امیر المومنین اے تہاں کیڑی گل کہی سی. حضرت عمر فرماندے سن تینوں تھوڑا جا ڈرایا سی ایک واری دلوں رب کولوں منگ کے ویکھ ایک واری سوال کر کے ویکھ. وہ تے خود آواز دے کے کہہ رہا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے. اچھی کہہ دو سبحان اللہ. آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے. بوہے غیران دے کیوں جانا ہے. پڑھو لا الہ. آواز گونجے اللہ مرا لگا نصیب کرے گا انشاءاللہ. پڑھو لا الہ الا اللہ. پڑھو لا الہ الا اللہ. اور مالک کی دا بندیا خالی ہاتھ آویں چولی پر دیوا. خالی ہاتھ آویں چولی پر دیوا. نالے مال اولاد تے زر دیوا. تیری ہر مشکل حل میں کر دیوا. پڑھو لا الہ الا اللہ. مل کے پڑھ لو ذرا لا الہ الا اللہ. اور پیغام مالک دا تمنا ہووے جے میرے کل آنے دی. تمنا ہووے جے میرے کل آنے دی. آکے دل والے دکھڑے سنانے دی. کوئی لوڑ نہیں جتی پانے دی. پڑھو لا الہ. اور مالک میں کنا پیار کرتا. پتہ کی مالک کہتا ہے میرے ملن انہوں لگدا کرایا نہیں. مسجد جائے کو پیسہ دیتا جے. بولو کو ٹکٹ دیتی جے. وہ کو پیسہ دیتا جے مانگ دے نہیں. ماشاءاللہ. ویکھو ایک اور شعر آ گیا جی. مولانا ناصر ظفر اسری صاحب خطیبہ دی اللہ توجہ میرے والدرہ کو پیسہ دیتا جے تے جے دینے پہ دیو گے او دیو گے والا کتے شمس الہدا چ دیو گا نا انشاءاللہ. اور جتھے جان والے نماز دا بھی نہیں پتا تے واپس آندا تے رب محمد دے مصلی تے ممبر دا وارث بنا دیندا ہے. جتے قرآن پڑھایا جاندہ ہے حدیث مصطفیٰ پڑھائی جاندی ہے عقل شعور دیتا جاندہ ہے. انشاءاللہ جامعہ دنال تعمر کر دے ہو نا انشاءاللہ. تے کر دے رہو گے نا انشاءاللہ. تو یہ تعمر کر دے رہے ہیں اللہ تو اٹھنا کرے گا انشاءاللہ. آؤ ذرا رب دی داور. اور میرے ملن انہوں لگدا کرایا نہیں. میں کوئی دور محل بنایا نہیں. چوبوہے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں. پڑھو لا پڑھو لا الہ الا اللہ. پڑھو لا الہ. کدے کو لو منگنا ہے بولو اللہ کو لو. کدے کو لو منگنا ہے. اور ایک گل سنو ذرا. استاد جی نے مجھے کہتے حضرت بلال رضی اللہ تعالی عنہ دی میں گل سناؤں. ویکھیا جے بلال نے نعرہ ماریا کہ اللہ کلہ ہی. بولو اللہ کلہ ہی. سنیے ذرا عزیزوں من
حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کیویں عزتاں ملیاں ذرا میرے وال توجہ کری چند منٹ ذرا اللہ دے فضل و کرم دے نال جڑی لگ جائے گی جویں وکیل صحابہ نے لا دیتی ہے نا حضرات جڑو بندہ اللہ دے کولوں منگدا پھر ویکھیا جے رب دی کیویں رحمت ہوندی ہے نا انج گزر رہے نے کون امیر المومنین حضرت ابو بکر صدیق کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ او امیر بننے والا خلیفۃ المسلمین حضرت عمر حضرت ابو بکر گزرے نے تے ویکھیا بلال دے جسم دے تھلے کولے نے حضرت ابو بکر نے ویکھیا بلال کولے لیٹ کے کہہ رہا اللہ آغد لوگو اللہ ایک کوئی جے داتا ایک کوئی جے مشکل کشا ایک کوئی جے آج تروا ایک کوئی جے اولاد دین والا ایک کوئی جے بیٹیاں بیٹے دین والا ایک کوئی جے حضرت ابو بکر نے ویکھیا امیہ ظلم کر رہا وینا اور کوٹری والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے امیہ نو آواز دیتی ہے امیہ کیوں ہی دیتے ظلم کرنا کہندہ ایک کیوں کہندہ یہ سارے کچھ نہیں کر دے سارے کام کرنے والا اللہ وینا میں نو اس گل دا تکلیف تے غصہ وے حضرت ابو بکر کہندے نے ظلم نہ کر کہنے لگا ابو بکر جے تیرے کولوں نہیں برداشت ہوندا انج کر پیسے ننو دے نو آزاد کروا لے آج ابو بکر کولوں پیسے کوئی نہیں رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر نکلے کر کے مسجد گئے نے روئی جاندے نے میرے آقا آئے نے ابو بکر خیر ہے روندیا روندیا کہندے نے سونیا دعا کرو اللہ منو پیسے دے وے میں بلال نو آزاد کروا دے وا تے میرے نبی نے فرمایا ابو بکر جدو بلال نو آزاد کروائیں گا میرا تھوڑا جا حصہ پو عالمینا بلال دا عقیدہ تو ہی دینا پھر ایک دن حضرت ابو بکر صدیق گزرے نے رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر گزرے تے امیہ نو کہنے لگے کیوں ظلم کرنا امیہ اوہی جواب دیندہ حضرت ابو بکر ہمدے نے منگ کی منگنا تے بلال نو کیویں آزاد کریں گا کہنے لگا 1 کلو سونا لواں گا 40 کیاں چاندی لواں گا او تیرے کل چٹے رنگ دا غلام ہے ایرانی غلام ہے نال او لواں گا حضرت ابو بکر ٹر پیندے نے امیہ اچھی اچھی حسن لگ پے حضرت ابو بکر اندے نے خیر ہے کہنے لگا جو تیرے کلو منگیا تو بلال دے بدلے نہیں دے سکدا حضرت ابو بکر فرمان دے نے تینو منگن دی جاج کوئی نہیں آج فجر پڑھ کے رب نو کیا سی اللہ ابو بکر انی دیر سوئیں گا نہیں جب تک بلال نو آزاد نہیں کروائے گا کہنے لگے تو تے منگے ہی کچھ نہیں حضرت ابو بکر کر گئے نہیں سونا بھی لے آندہ چاندی بھی لے آندہ تے نال غلام بھی لے آئے نہیں حضرات توجہ میرے والدرہ غلام بھی لے آئے نہیں انج سونا بھی دے دیتا چاندی بھی دے دیتی انج غلام بھی دے دیتا بلال نو لے کے ٹر پیم دے نہیں امیہ پھر حسن لگ پیا حضرت ابو بکر فرمان دے نے خیر ہے اندہ ابو بکر تیریاں بڑیاں تو مانے ابو بکر بہت بڑا تاجر ہے میں نو تے اج پتا لگا تینو تے سودا کرن دا پتا ایمیں تے سودے کرنا دیتا کی گوشی تے مگروں لیا کیوں اکالا بلال واہ سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ اللہ تو اڈی قبر تے رحمت فرمائے اچھی کیا جو آمین شاہ صاحب نے نقشہ کچنا ابو بکر تو میاں دی بات دا ترجمہ کہندہ میرے سودے کرنا سونا دیتا ہی چاندی دیتی ہے چٹے رنگ دا غلام دیتا ہی تے مگروں لے آئی کالا بولو یار کالا تو ہی دینی لادے میں ترنے چاہے ہو بول دینی پتہ نہیں کی گل ہے انجو عمران خان دے نال ہے بولو ذرا دیتا سارا کوئی تو مگروں لے آ گئی یہ کالا بلال تے بابا جی پتہ کی اندھے نے سونے اندھے نے ہو آزاد ٹوریا بلال حبشی ایک باری اچھی کہو سبحان اللہ زکریہ چیمہ صاحب شیر سننا رہا او آزاد ٹوریا بلال حبشی تے کر سودا امیہ غرور کیتا تے اندھے سونا دے چلے ہو تے کالا لے چلے ہو تیری عقل نہ ماسا شعور کیتا تے اندھے نے دیتا جواب پرت صدیق اکبر دیتا پرت جواب صدیق اکبر اسا حق دارا دستورم کیتا تو انا چٹا دے کے کالا لیا اتو چٹا
विचों काला असा तक बुवियों दूर कीता। ते बिलाल वाल इशारा कर कहंदे उत्तों काला विचों सोना इनू कमली वाले मंजूर कीता। इन्नी इज्जत मिली अकीदे तौहीद दी वजह तो, इन्ना मुकाम मिलिया तौहीद दी वजह तो। क्यों? मारा ते खा लिया ने, पर बिलाल ने दाता होर बनाया। अब बोलो मुश्किल कुशा होर मनिया, हाजत रवा होर नहीं मनिया। क्यों? बिलाल दा अकीदा ऐ सी कि सारे इख्तियार किदे कोल ने? बोलो जरा। ते जिदे कोल ये अकीदा होवे, अब वेख्या नहीं सांगले टाली वाला वाकया पेश आया, पता जे ना वह सांगले लगता तुम वेख्या ही नहीं। लो सीढ़ियां वेखो लैके तुहानू पता लगे तौहीद दी इज्जत कितनी है। बस दे विच बैठा गुलाम मुस्तफा बाजवा ते किसी बंदे नाल फोन ते पे गल करदा, वो जिहड़ी बाबेरां दी टाली ना टाली, वो करेना फिर नाकाम हो गई ने, करेना नहीं चलदियां पईयां उत्थे, वो करेना दे ड्राइवर नस गए ने। मैं कहा उत्ते कोई भाभी ड्राइवर बैठा ही नहीं है, उत्ते बिठाया होंदा कारी अकबर असद नूं ड्राइवर है। तो जे जनाब जन्नों तुरा ब्रेक लग जाती फिर फायदा की सी। हाँ जी उत्ते बिठाया होंदा यूसुफ मसरूरी नूं ते लग पता जाना सी करेना किवें नाकाम हो गई। जो फोन बंद होया ना तो जुल्फकार बाटे सांगले दा कहन लगा जी तुहाडा नाम ने कहा जी गुलाम मुस्तफा बाजवा, ते की बयान दे मल समझ नहीं आई। कहंदा जी साडे पिंड बाबे वहादत अली सरकार दा दरबार है, ते जेड़ा उत्थे आ जांदा टाली वड्डन अन्ना हो जांदा। महकमा उकाब वाले नहर बना रहे ने, अन्ने हो जाते ने, ना कोई नहर बना सकिया ना कोई टाली वड़ सकिया। तो कहने लगा जी टाली असी वड़ दी है। ओ सुभान अल्लाह, मरो तुम तो मसवाक नहीं वड़ सकते जिहड़ी तुहाडी ढिली। सुभान अल्लाह है, उच्ची कहो सुभान अल्लाह। उन्हें कहा जी टाली असी वड़ दी है, तो जल्दी कहना मैं भाभी हो जाऊंगा ते नाले लाख रुपया इनाम देंगा। उन्हें कहा थले उतर, वो कलर कहारी ला के वापस ले आया। पिंड आ गया, स्टाम हो गए पूरी जनाब, जिला फैसलाबाद की पुलिस आ गई। एक पासे दरबार है, एक पासे टाली है। उन्हें जनाब 2 घंटे टाली वड्डन की गल कर रही कि टाली वड्डनी है। जिसले टाली वड्डन तो पहला बयान देंदा कहंदा भी गल वे ये टाली वड्ड लैन, लाख रुपया भी देंगा, टाली भी देंगा, मैं भाभी भी हो जावांगा। वाह मालका तेरी कुदरत सदके जावा। जो टाली वड्डन लगे ना उन्हें कुहाड़ा फड़ के क्या अल्लाह अकबर, वो सारे दरबार से सजदे पै गए, दरबार से सजदे पै गए। पता कर बाबा जी साड़ी इज्जत रखिया जे, साड़ी इज्जत रखिया जे, भाभी लै चले जे। उन्हें पहला कुहाड़ा मारिया तो टाली अद्धी वड्डी गई। जदों उन्हें वेखिया टाली वड्डी गई है तो नाल ही फिर गया। कहंदा अगे खुला टाइम सी, हुण 2 घंटे ही टाली वड्ड लो, ठीक है नहीं तो तुहाडा सौदा। कई सर एक जकरिया चीमे वर्गा जवान सी जज्बाती, वो घर गया आरी लियांदी नाल जनाब, उन्हें जनरेटर लियांदा, उन्हें पेट्रोल पा के चला के आरी वड्ड के उपरा सुट दी। 450 बंदा मौके ते आले हदीस हो गया। मसल के आले हदीस नूं रब ने इज्जत नाल नवाज़िया, अकीदे तौहीद दी वजह तो रब ने बरकत पा दी है। क्यों कि जिन्हां दा ये नारा होवे अल्लाह कल्ला ही काफी है, वो मैदान के अंदर होन, वो चौक के अंदर होन, मैनूं रब्बे किबरिया दी कसम है रब किसे मौके ते ना कंड लगन देंदा ना पिस्ती होन देंदा। क्यों? उन्हें नारा मारिया सी सानू साडा अल्लाह कल्ला ही काफी है, कल्ला ही काफी है, कल्ला ही काफी है। आसमान वाले ने इज्जत भी दी, रहमत भी दी, अल्लाह ने जन्नत का हकदार भी बना दिता। क्यों? उन्हों का ऐलान सी सारे काम करने वाला कौन है? बोलो जरा एक बार कौन है? अकीदा बना लो अल्लाह कल्ला ही काफी है। और आइए जरा सुनिए आखिर के अंदर कुरान की दावत अजीज़ों ने मालिके कायनात ने फरमाया या अय्युहन नबियो हस्बुकल्लाह व मन इत्तबाक मिनल मुमिनीन। कि लोगों कह दो अल्लाह कल्ला ही काफी है ना। और देखो मेरे नबी ने ऐलान फरमाया, और तवज्जो मेरे वाल करे आज जरा, मेरे पाक पैगंबर ने ऐलान फरमाया कि लोगों अल्लाह कल्ला ही काफी है, अल्लाह कल्ला ही काफी है ना। एक अबू जाल दी लौंडी ने ऐलान सुन लिया कि मेरे नबी ये भी कह रहे ने, ये भी फरमा रहे ने वमा तशाऊन इल्ला अन यशा अल्लाह रब्बुल आलमीन। ये
جو جگ چاہے او نہیں ہوندا اوہی ہوندا جو رب چاہے زنیرہ نے سن لیا قرآن سن لیا لالی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی توجہ میری طرف ذرا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی حضرت زنیرہ نو ابو جہل نے بلایا کہنے لگا زنیرہ تیرا عقیدہ کی ہے کہنے لگی جو اللہ چاہے او ہوندا اللہ کلہ ہی کافی ہے مشکل کشا کلہ ہی نا کہنے لگا میری صداواں جاننی ہے کہنے لگی تو صداواں دینا میں صبر کرانگی اللہ مدد کرے گا اس ظالم نے لوہے دیاں سیکھا مغائیاں گرم کر کے زنیرہ دے کو لے آیا اندہ زنیرہ تیرا عقیدہ کی ہے کہنے لگی میرا عقیدہ اوہی ہے یہ سارے کام کرنے والا اللہ سارا ملک دا بادشاہ اللہ ان دوویں سیکھا پڑھیاں حضرت زنیرہ دیاں اکھا جو پھیر دیتیاں دلے باہر آ گیا خون دے فوارے چل گئے نے حضرت زنیرہ نے ویکیا خون چل گیا لیکن دیا نے اللہ اکھاں نکل گئیاں تیری امانت تیرے کو لا گئی ہے اللہ میں تیری امانت خیانت نہیں کی تھی اللہ اپنی امانت سامنا لوگوں انی گلے ابو جہل نے میرا ماریا کہنے لگا بڑا کہ نہیں ہے اللہ کلہ ہی کافی ہے میں تیری اکھاں کڑیاں نے کہ اپنے رب نو تنو اکھاں دے وے انج اکھاں تے ہاتھ رکھ کے رو پیندی اندی اللہ میرے جسم دا کیمہ ہو جاندا میں تیرے کو سوال نہ کر دی جے تو ہن اکھاں نہ دتیاں اس ظالم نے مینا ماریا اگر اکھاں نہ دتیاں اللہ تیری توحید یہاں چاہ جائے گی آواز آئی زنیرہ ہاتھ پیچھے کر لے میں اکھاں عطا فرما دتیاں نے ہاتھ پیچھے کرنا جہاں مفسرین نے لکھیا زنیرہ علمی عمر پائی ہے جس سے کمزوری آ گئی ہے پر اکھاں کمزوری نہیں آئی حضرات اے دی وجہ یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین جنہ دا اعلان ہوئے اللہ کلہ ہی کافی ہے پھر بولو رب کنڈ لگن دیندہ رب کو لو منگو جیڑا بندہ اللہ کو لو منگے ولیاں رب کو لو منگیا تے اولاد کون دیندہ اور میرے لئے بیکھو اولاد کون دیندہ اولاد اللہ دیندہ اولاد اللہ دیندہ جو بندہ رب کو لو منگے سوال کرے مالک دے بوئے تھے اور استاد جیاں دا حکم پورا ہو جائے سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ کاموں کی والے ایک پینڈ دے اندر نا خطاب واسطے تشریف لے گئے تے جس خطیب نے بلایا نا کھانا کھاندے کرز کی شاہ جی تسی اللہ والے ہو تے میں ایک توڑ کو دعا کرانی ہے کی دعا کرانی ہے رب نے منو 7 دھیاں دتیاں نے تے دعا کرو اللہ منو کو پتر ہی عطا کر دے گے دھیاں پتر کون دیندہ ہے بولو حضرہ کون دیندہ ہے جو انہی گل کہی نا تو جنہیں روٹی پکائی ہے نا وہ اندر جی میرے واسطے بھی دعا کرے آجے تو کہا دی کرانی ہے اے رب نے 7 دھیاں دتیاں نے ایک پتر دی لوڑ ہے منو رب نے 7 پتر دیتے نے دعا کرے جی اللہ کے دھی دے چھڑے تے شاہ صاحب آپ رون لگ پے اکھاں انسو آ گئے رون لگ پے روئے کیوں کہ اپنی اولاد کوئی نہیں سی شاہ صاحب دی بیٹی بھی کوئی نہیں بیٹا بھی کوئی نہیں تے جس نے ممبر تے آئے نا آج ممبر تے بیٹھے نے ادھر بہ گیا دھیاں والا تے ادھر بہ گیا پترا والا تے توحید تے تقریر کر دیا اے آیا مقدس آ گئی فرماندے نے للہ ملک السماوات والارض تو ہاں سنے ہی نہیں شاہ صاحب نے ممی نے سنیا کیسٹا سنو حافظ عبدالعلیم صاحب یزدانی چنگ والے انہاں دی مسجد اندر میں شیخ عبدالفید مظہر صاحب ساجی جمعہ پڑھایا اللہ دی قسم آج بھی بندے زندہ نے میں کہنے لگے آج جڑا ممبر ہے نا جتے تو ہاں جمعہ پڑھایا ایتے شاہ صاحب نے 2.5 گھنٹے توحید تے تقریر کی تھی تے 2 کبوتر آ کے شاہ صاحب دے کندیاں تے بیٹھ گئے 2 کبوتر سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ دے کندیاں تے بیٹھ گئے تے کہنے لگے میں اٹھیا وہ شیخ شاہد ابا جی کہنے لگے میں اٹھیا میں کہا میں کبوتر ہٹاواں شاہ جی آندے نے بہ جو جی میں توڑا دل کردہ قرآن سنو نے بھی شاہ کو قرآن ہی سنو نہ آئے نے 2.5 گھنٹے قرآن سنایا تے 2.5 گھنٹے شاہ صاحب دے کندیاں تے کبوتر بیٹھے رہے پرندے بھی کھلو جاندے جنہوں قرآن پڑھ دے سنو ذرا للہ ملک السماوات والارض او یار بہ جو ذرا پاجی کی کرنا ہے اچھا اب جاؤ یار پسروری صاحب آگے نے مین تے ٹور جو پورا رہا جے میرا تو اڈے ہوتے کو پیر آ جائے انہوں دا توجہ میرے ورد رہا شاہ صاحب نے قرآن پڑھا بیٹیاں لائے در
تے بیٹے علی ادھر للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ روبے تے ترجمہ کر پتہ کہتے اندن للہ ملک السماوات والارض، اے زمین آسمانہ دیا بادشاہیاں تیریاں نے یخلق ما یشاء، اللہ جنو تو چنائے یہب لمن یشاء اناثا، جے تیاں دینتے آوے تے انہوں سات دے دینا، میرے والے کو جے تیاں دینتے آوے انہوں سات دے دینا ہے وَيَهْبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، جے پتر دینتے آوے تینوں سات دے دینا ہے او یزوجہم ذکرانا واناثا، جے تیاں پتر ملا کے دیوے تے انہوں دے دینا ہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عقیما، نہ دینتے آوے تو عبدالغنی نو کوش بھی نہیں دیندہ او دی وجہ انہو علیم قدیر۔ اللہ سارے اختیار تیرے کو لے، یہ اللہ دے ولیاں دا عقیدہ ہے کہ تیاں پتر کون دیندہ ہے؟ اچھی بولو کون دیندہ ہے؟ اور میں تو نے کہ حدیث سنا ہوا، نبی پاک نے فرمایا نا اللہ تے توکل بھروسہ انجدہ کرو جویں دا پرندیاں نے کیتا ہے۔ ایس گل تے غور کرو، غیرت دا مسئلہ ہے۔ رب نے کسے پرندے نو بنا لگیا قسم نہیں کھادی، پر تیری میری واری ہے رب نے 5 قسمہ کھادیاں نے۔ کوئی پرندہ کسے پرندے کے چوکدہ تے انسان تو قبر کے سجدے کردہ پھرنا ہے۔ کسے پرندے نو بنا لگیا قسم نہیں کھادی، تیری میری واری آئی عزیزوں نے والا بلکہ کائنات نے 5 قسمہ کھادیاں نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، اور 5ویں قسم پھر کھا دی لقد خلقنا الانسان فی احسن تقویم، اللہ 5 قسمہ کھا کے کہہ رہے ہیں میں تینوں ایڈا سونا بنایا اجدہ کسے نو نہیں بنایا۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تے توکل بھروسہ اجدہ کرو جویں دا پرندیاں نے کیتا وینا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے نبی جی پرندیاں دی مثال کیوں دیتی ہے نا؟ آقا فرماندے نے کدی پرندیاں والے ویکھو جدو سیرے اڑ دے نے پیڑ خالی لے کے جاندے نے، جدو واپس ہوندے نے پیڑ پرے ہوندے نے، ایمان نہ دسو پرندیاں نو دین والا کون ہے؟ اب بولو پرندیاں نو دین والا کون ہے؟ اللہ ہی اللہ وینا، کیونکہ پرندے مانگ دینے اللہ کولو۔ پرندیاں ویکھو پرندیاں والے ویکھو نا، حضرت ابراہیم علیہ السلام نو چیخا جو سٹیا تے شیخ سید الفت رحمت اللہ لکھے ایک چڑی چنجا پر پر کے پانی دیا پا رہی ہے، تے کول ایک توتا بیٹھا کی آندہ نہیں چڑی کی چنجا پر پر کے پانی دیا پا رہی ہے، بلا تیری چنج جڑی اگ بجھا دے وے گی۔ تے لوگوں چڑی نے کی جواب دیتا کہنے لگی توتیا وے آگ بجھانا میرا کام نہیں میرے اللہ دا کام ہے۔ پرندیاں دی مثال کیوں دیتی ہے نا؟ توتا ہس کے چڑی نو کہنے لگا نی چڑی کی ایک کل جگا رہی ہے، ویکھ رہے ہم آمدی جامدی نو کدی آ رہی ہے کدی جا رہی ہے، اس بلدیاں لاٹا 10 کی وے بجھاویں گی، بوند بوند پانی تو پا رہی ہے، ہو کے بگڑی ہے ذات دی کوڑ کلی جپے نال چھتیران دے پا رہی ہے۔ توجہ میرے والا جپے نال چھتیران دے پا رہی ہے، اور چڑی جواب دیں دی ہے چڑی آکیا توتیا اکلیا انیا میں کوئی بلدی چیخا بجھا رہی ہاں، وے او دا کم مینار گلزار کرنا میں تیار دیاری نبھا رہی ہاں۔ چڑی دا عقیدہ کنے بجھانی ہے؟ رب کیوں پرندہ مثال نہ دے وے؟ ہد ہد چکی رہو ہد ہد نبی سلیمان کو خبر لے کے آیا۔ حضرت سلیمان فرماندے نے ہد ہد تو ویکھیا سورج نو سجدہ ہو رہا ہے، پھر تو کی چاہنا سجدہ کنوں کرنا چاہیے؟ ہد ہد الفاظ
اللہ نے انہیں پسند آئے رب نے قرآن بنا کے نبی تے نازل فرما دیتا ہے خود کہہ رہے ہیں اللہ یسجد للہ کہ سجدہ کنوں پھبد ہے اللہ نو تو نبی پاک فرماندے پرندیاں دی مثال اڑدے نے پیڑ خالی تو واپس آندے نے پیڑ ایمان نہ دسو کو کام کر دیں بولو کوئی پرندہ کام تو نہیں کرتا کسے ویکھیا ہوئے کسے چڑی نے کوئی برف والا پھٹا لایا ہوئے بولو کسے طوطے نے کوئی درزی کی دکان پائی ہوئے بولو کسے نے اولے کو برف والا پھٹا لایا ہوئے بولو تے کون دیندا ہے بولو کون دیندا ہے اس واسطے کہنے نہ کہنے والا انسان تے حیوان اودا کھا کے پال دے ہواواں چ نے اڑ دے زمین تے نے چل دے پھر کہو سبحان اللہ انسان تے حیوان اودا کھا کے پال دے ہواواں چ نے اڑ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہاتھ پیراں مچھی تیز نسدی کچو ڈڈو کیکڑے او نیری وسدے پانی وچ کھیل دے تے پیری نسدے پانی دے وسندے وکھو وک شکلاں گنتی تو بار دنگ رہن عقلاں گوہا سپ سانیا زمین لب لئی کھڈاں وچ راشی سکین لب لئی کھڈا وچ کماندے کتوں کھاندے پیندے نے اللہ جانے کڈا سکھا نال جیندے نے اور سنو ایک اور بھی مثال سونیو دسا اللہ پاک دا کمال سونیو لکڑا چکن تے سیوک پال دی کیڑی ذاتے اوتھے دانا پانی کال دی ہاتھی رچ بندر اوارا ویکھ لو کیویں ہوندا اونا دا گزارا ویکھ لو لومبڑا تے سیانے جے پائیاں کوٹھیاں او بھی یارو راج راج کھاندے روٹیاں او پرندے رب کو منگن چرندے رب کو منگن تے تو آنا رب ساڑی سندا ہی نہیں کیوں نہیں سندا ایک بندے دا بیاہ نہ ہوئے انہیں ایک بندہ آندہ ہے مشورہ دیتا ہے تو داتا صاحب جا اتھے جا کے دیکھ چاڑ تے نال اپنی امی نو لے جا امی نو نال لے جا تے جا کے آکھی داتا میرا بیاہ کرا دے وہ پاگل نے انجی کیتا دیکھ بھی لئی تے امی بھی لئی تے دربار ٹر گیا امی نو پیچھے کھلار کے دیکھ برتاؤں لا پیا رش بڑا سی وہ امی اگے پیچھے ہو گئی 3 دن لب دا رہے امی لبی بولو تے کھلو کہنا واہ داتا تیری خدائی اپنی لبی کو نہیں ابے دی بھی کو آئی تے حال اس قوم دا تے جے منیا ہوندا اصلی داتا مشکل کشان ہو ایمان نہ دسو پھر بیوی بھی لب جانی تے امی کو اچنی مال دی کمی آئے گی انشاءاللہ جب رب کو لو منگو گے تو پھر کی نتیجہ ہوئے گا علم پڑھیں اشراف نہ ہوون جو ہوون اثر کمینے پتل کدی سونا نہیں بندا پاویں جڑیے لال لگینے شوم کدی سکی نہیں ہوندا پاویں ہوون لکھ خزینے بلیا باج توحید جنت نہیں ملنی پاویں مریے ویچ مدینے عقیدہ مضبوط کر لو جو عقیدہ بہتر ہوئے گا دنیا جو بھی عزت ملے گی آخرت در بھی عزت ملے گی پسروری صاحب یہ نیڑے لاگے نے انشاءاللہ تو میں نے شیخ صاحب بھی تشریف لے آئے نے ماشاءاللہ ختم نبوت پروگرامہ دے ماشاءاللہ بے تاج بادشاہ اور ختم نبوت دا کم پورے پنجاب اندر اللہ دی توفیق دے نال کر رہے ہیں انہاں دا بھی چلو بیان ہو جائے کو تو انہوں کتاب و سنت دیاں باتاں وہ بھی پسروری صاحب جہاں تک سنا دیں تاکہ اللہ سارے دی حاضری قبول کر لوے اس واسطے سارے احباب دل جمی دے نال تشریف رکھو اللہ میری توڑی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور صحیح معنی اندر کتاب و سنت اچھا اندرے پسروری صاحب آگے 5 منٹ لگے رہو ہاں جی گل ہو رہی ہے عقیدہ بولو اچھا تو ہی سمجھی سچی پوئی سمجھ میں چھٹنے لگا ہوں میں تو مجھے لگا ہاں توجہ کرو ذرا مولانا ناصر ظفر اسری صاحب یہ ساڑھے یار نے پیتی نے بڑے اولا بھی لے کے کلے ہیں جی یزدانی شہید انداز 2-3 قرآن دی آتا سراؤ تو ہی میں کہنے لگا عبدالفید مدر صاحب آجن یزدانی شہید رحمت اللہ علیہ جنازہ پڑھ کے جنہ جنازہ پڑھے نا یزدانی صاحب دونوں پوچھ کے بیکھو تے جنہ جنازہ پڑھے حافظ محمد عبداللہ صاحب شیوپری رحمت اللہ علیہ دا انہوں نے پوچھ کے بیکھو ہر بندہ کہندہ ہی ایڈا جنازہ او دا ہی ہو سکتا جڑا اللہ نو داتا مننے یزدانی شہید رحمت اللہ علیہ نے جلو قرآن پڑھنا نا الحمدللہ رب العالمین اچھی کہو سبحان اللہ پھر کہا جو سبحان اللہ الحمدللہ رب العالمین
الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ اور یہ زانی شہید رحمت اللہ علیہ نے قرآن پڑھنا کرنا اور کہنا توجہ اوکے چلے تو اے ضرور گھر جوتی چکے گا، یاد رکھے ٹیرا لگتا پورا۔ توجہ میرے والا قرآن پڑھنا، یا ایوہ النبی، کہو سبحان اللہ، ایک باری پھر کہہ دو سبحان اللہ۔ یا ایوہ النبی، آخری آیت سن لو، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ فقیران آئے صدا کر چلے، بھائیو خوش رہنا، ہم دعا کر چلے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ماشاءاللہ یہ سن جماعت دے عظیم مبلغ محترم جناب حضرت مولانا عبدالغنی محمدی صاحب الحمدللہ پسروری صاحب تشریف لے آئے نے، اور انہاں دے آن تو قبل میں جماعت دے معروف نعت خان محترم جناب محمد منشا قادری صاحب جو کہ پورے ملک دے اندر اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دی بات سناندے نے، حمد بھی بیان کردے نے، نعت بھی سناندے نے، ذرا آئے بڑی لیٹ نے، آئے اپنی مرضی نال نے، ہن جان گے پسروری صاحب تے بھی تہاڈی مرضی نال، ٹھیک ہے نا؟ تے ہن میں بلا تخیر دعوت دیاں گا محترم جناب منشا قادری صاحب نو کہ مائک تے تشریف لے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ حمد باری تعالیٰ سے اپنے کلام کا آغاز کروں گا۔ جو ساتھی پیچھے بیٹھے ہیں ان سے گزارش ہے تھوڑے تھوڑے آگے تشریف لے آئیں۔ تو حمد باری تعالیٰ سے اپنے کلام کا آغاز، مت یقین کر اپنے ہاتھ کی ان لکیروں پہ، مت یقین کر اپنے ہاتھ کی ان لکیروں پہ، قسمت تو ان کی بھی ہوتی ہے جن کے ہاتھ نہیں ہوتے، قسمت تو ان کی بھی ہوتی ہے جن کے ہاتھ نہیں ہوتے۔ حمد باری تعالیٰ سے اپنے کلام کا آغاز کروں گا، جب بھی کوئی جملہ اچھا لگے گا محبت سے بلند آواز سے کہنا پڑے گا سبحان اللہ۔ کہ ٹوٹے رشتے وہ جوڑ دیتا ہے، ٹوٹے رشتے وہ جوڑ دیتا ہے، باتیں رب پہ جو چھوڑ دیتا ہے، باتیں رب پہ جو چھوڑ دیتا ہے، ان کے لطف کرم کا کیا کہنا، لاکھ مانگو کروڑ دیتا ہے، لاکھ مانگو کروڑ دیتا ہے۔ بھائی عبدالغنی محمدی صاحب بڑا ہی توجہ طرف جملہ کہنا پڑے گا کہ مشکل تھے راستے آسان ہو گئے، مشکل تھے راستے آسان ہو گئے، دشمن یہ دیکھ کر حیران ہو گئے، بیدار ہو جائیں جیسے سونڈ بیدار ہے، آپ بھی بیدار ہو جائیں کہ مشکل تھے راستے آسان ہو گئے۔